اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر، قائم رکھیے میرے محبوب صلی اللہ علیہ وسلم تمام نمازوں کو، لدلوک الشمس الى غسق اللیل، سورج کے ڈھلنے کے بعد سے رات کے اندھیرے تک، وقرآن الفجر، اور لازم پکڑیے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، یا قائم رکھیے میرے پاک پیغمبر فجر کے قرآن کا پڑھنا۔ ان قرآن الفجر، اس لیے کہ بے شک فجر کا قرآن پڑھنا کان مشہوداً ہے حاضر کیا گیا، ومن اللیل فتہجد بہ، اور رات کی کچھ گھڑیوں میں فتہجد بہ، پس میرے محبوب جاگا کر اس قرآن کے ذریعے، نافلۃ لک، یہ زیادہ ہے تیرے لیے، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، یقین ہے، وعدہ ہے ہمارا کہ تیرا رب اٹھائے کھڑا کرے گا تجھے مقام محمود پر۔ صدق اللہ العظیم۔ درود پاک پڑھ لیں جی۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ سورت بنی اسرائیل اس دی آیت نمبر 78 اور آیت نمبر 79 تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ انہاں دو آیات دے اندر امر مصلح نماز دا بیان ہے، اور اس دے بعد نماز تہجد دا تذکرہ موجود ہے۔ جس طرح قرآن مجید دے اندر دفعیہ عذاب واسطے امور ثلاثہ دا بیان چلدا ہے، جڑا پچھلے درساں دے اندر رمضان تو پہلے گزریا بڑی تفصیل دے نال، کہ اللہ دے عذاب نو اگر دور کرنا چاہو، ہٹاونا چاہو، تو اس واسطے 3 امور دا بیان قرآن مقدس دے اندر کیتا گیا، جڑا جمعے دوتے سماعت کر رہے، اور ساڈا جمعے دا مستقل پورے مہینے دا عنوان بھی ایو ہے۔ اسی طرح انسان دے باطن، انسان دے اندر، انسان دے دل دی اصلاح واسطے بھی امور ثلاثہ دا بیان اللہ کریم فرماندے ہیں قرآن مقدس دے اندر، اور ایسے 3 امور قرآن مجید دے اندر ذکر ہیں کہ جنہ دے نال انسان دے باطن دی اصلاح ہوندی۔ 2 دے اندرو اسی بالفعل اس وقت گزر رہے ہیں، اور ایک اگر اساڑے نصیب وچ ہویا تو اللہ سانو عطا فرما دے سے۔ 3 امور مصلح ہیں جنہ دے نال انسان دے باطن دی اصلاح ہو ویندی۔ سب تو پہلے ہے نماز۔ نماز ایسا امر ہے کہ جس دے نال انسان دے اندر دی باطل دی اصلاح ہو ویندی، اور جیڑا بندہ نماز نو منعن اس دے تمام شرائط اور ضوابط اور نماز دے آداب دا خیال رکھ کے نماز چا پڑھے، خدا گواہ ہے اس دے واسطے پورے دین دوتے چلنا آسان ہو جائے، کیونکہ نماز ایسا معاملہ کہ جس دے بارے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، کہ نماز جیڑی ہے تمام تر برائیاں اور ناپسندیدگی والے کماں تو روک دی ہے، بے حیائی دے کماں تو بھی روک دی ہے، اور منکر تو بھی روک کے رکھ دی ہے۔ اور دوسرا امر جس نو بیان کیتا ویندا انسان دے باطن دی اصلاح واسطے، وہ ہے روزہ۔ کیا چیز ہے؟ روزہ، جس دا بیان جمعے تے بھی سن چکے اور جس دے وچ اسی گزر بھی گئے ہیں۔
تو روزہ بھی ایسی چیز ہے کہ جس دے نال انسان دے باطن دی اصلاح ہو ویندی، اندر دی انسان دی کیا ہو ویندی؟ اصلاح ہو ویندی۔ کہ بہت سارے کبیرہ گناہ روزے دی وجہ تو انسان انہاں تو رک ویندا، تے صغیرہ گناہ تو اللہ تعالیٰ مومن دے نیک اعمال دی برکت دے نال ہی ختم چ فرمیندا۔ جوں جو او نیک اعمال کردا چلا ویندا، اللہ او دے چھوٹے صغیرہ گناہاں نو معاف کردا چلا ویندا۔ کچھ وضو کردے ہیں ڈھہ تے گر ویندے ہیں، اور کچھ نماز دی نیت کردے ہی گر ویندے ہیں، اور کچھ نماز پڑھن دی برکت دے نال ہی چلے ویندے ہیں۔ اللہ اکبر۔ تو صغیرہ گناہ تو انسان دے نیک اعمال کردے نال ختم ہوندے ویندے ہیں، باقی جڑے کبیرہ گناہ ہیں روزہ انہاں تو بہت سارے گناہاں تو بچا لیندا انسان۔ اسے واسطے تو نبی پاک نے کہ فرمایا الصیام جنتن، فرمایا روزہ جیڑا ہے اے گناہاں تو بچن واسطے ڈھال ہے گناہاں تو بچن واسطے۔ اللہ اکبر۔ اور تیسرا امر جس نو قرآن مجید دے اندر بیان کیتا ویندا انسان دے باطن دی اصلاح واسطے، وہ ہے حج بیت اللہ دا کرنا۔ جڑے حضرات صاحب استطاعت ہیں، اللہ نے مال و دولت انہوں نے دے رکھے اور انہوں دے کول اتنی آمدن اور جمع پونجی موجود ہے کہ جس دے نال او بیت اللہ شریف دی زیارت بھی کر سکتے ہیں، اور اس دے بعد اتنا پیسہ اضافی بھی موجود ہے کہ جس وقت وہ حج تے جامن تو انہوں دے گھر والیاں دا روزی روٹی دا بندوبست اور انتظام ہو جاوے، اس بندے دوتے حج کرنا بیت اللہ دا فرض ہے۔ اور محبوب کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جس بندے نے حج کیتا اور حج اللہ تعالیٰ نے اس دا قبول تے منظور چا فرمایا او بندہ حج تو واپس آندا او اس طرح گناہاں تو پاک صاف ہو ویندا جویں اج اس دی ماں نے اس نو پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ تو اے طرح امور مصلحہ قرآن مجید کے اندر بیان کیتے گئے۔ نمبر 1 بولو شابش نماز، نمبر 2 روزہ، اور نمبر 3 حج۔ اور نماز ایسا امر مصلح ہے کہ جس کے اندر یہ تمام امور شامل ہو گئے ہیں، تمام امور شامل ہو گئے ہیں۔ سب تو پہلا ہے امر مصلح نماز۔ ہون اس کے اندر زکوٰۃ بھی شامل ہو گئی او کنجے کہ انسان پیسہ لائے بغیر مسجد تک نہیں پہنچ سکتا۔ بعض اوقات اس نو سواری دا انتظام بھی کرنا پے ویندا، رکشہ موٹر سائیکل گاڑی وغیرہ، ہاں جی۔ تو اس دے اندر زکوٰۃ والا معاملہ بھی کچھ نہ کچھ شامل ہو ویندا، اور اس دے اندر بیت اللہ دا حج اس دا بھی کچھ نہ کچھ شیبہ پایا ویندا کہ انسان قبلہ رخ ہو کے جویں حج بیت اللہ دا طواف کرنا دا بیت اللہ دا ویکھ کے، انجے نماز دے اندر بھی انسان اپنا سینہ تے اپنا چہرہ بیت اللہ وار رکھدا۔ اللہ اکبر۔ تو یہ سارے اعمال دا مجموعہ ہے نماز۔ اللہ اکبر۔ تے نماز اگے سی تشریح کردہ آیات دے دوران فرمایا اقیم الصلاۃ دلوک الشمس، اے میرے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم اقیم الصلاۃ۔ الصلاۃ تے الف لام جنس دا ہے جی، تمام نماز ہے اس تو مراد ہے جی۔ فرمایا اقیم الصلاۃ، محبوب کائنات تمام نمازاں نو قائم رکھیے میرے محبوب، تمام نمازاں نو۔ لدلوک الشمس، یہ نمازہ دے اوقات دا بیان آ رہا اور پنجے نمازہ دا ثبوت بھی آ رہا۔ توجہ رکھو قرآن دے الفاظ وال، اس نو بعد بیان کر دیں۔ نماز دی اہمیت دیکھ میرے دوست، فرمایا علاج لدفع المصائب، اے میرے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نماز دا معاملہ کیوں بیان کیتا اس دی وجہ دس رہا۔ فرمایا میرے محبوب اگر مشرکین تو انو تنگ کر دے ہیں، تو انو ایذا پہنچا دے ہیں، تو انو تکلیف دے دے ہیں، پریشان کریں دے ہیں، تو میرے محبوب صلی اللہ علیہ وسلم پریشان ہومر دی ضرورت نہیں، میں رب دے سامنے کھڑے ہو جاؤ، نماز پڑھو، میں اللہ توڑے سارے غم اور پریشانیاں نو دور فرماؤں۔ اصحاب پیغمبر رضی اللہ تعالی عنہم فرما دے ہیں
کہ جدہ بھی نبی علیہ الصلوۃ والسلام نے کوئی حاجت پیش آویا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم رخ کر دیا نماز وال. کوئی بھی چیز چاہیے ہویا اللہ دے محبوب نماز دے ذریعے منگ دیا. اللہ اکبر اللہ اکبر. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ اگلے دن جدہ صبح دے ٹائم تے بدر دی لڑائی اور جنگ ہونی آئی، میں ویکھیا سارے صحابہ سو گئے، سارے لشکر والے سو رہے ہیں، اور اللہ دا پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دے سامنے کھڑے. ساری رات اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ دے سامنے حاجتاں اور زاریاں کر دے رہے. تے نال نال یہ جملہ بھی دعا دے اندر آ دیان، یا اللہ اے مٹھی بھر لوگ میرے تیرے منن والے مٹھی بھر صحابہ میرے کول اج موجود نے، یا اللہ اگر اے صبح دے ٹائم تے ختم ہو گئے اس دھرتی کائنات تے تیرا نام لمن والا بھی کوئی نہیں ہونا، لہذا یا اللہ مدد فرما. تو نماز دے ذریعے محبوب صلی اللہ علیہ وسلم کیا کی تھی؟ بدر واسطے مدد منگی. اور تمام مسلمانان اسلام نو اس طرح حکم دیتا گیا، یا ایھا الذین آمنوا استعینوا، سارے آیت پکائی ہوئی نے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو. کیڑے؟ اے ایمان والے ہو. ایمان اللہ دے تے کامل یقین رکھن والے لوگ انہاں نو آکھیا ویندا ایماندار. فرمایا اے ایمان والے ہو استعینوا بالصبر والصلاۃ، فرمایا مدد اللہ دی منگو. میرے الفاظ سے غور کرائے، اتنے لوگ ڈنڈی ماری. فرمایا مدد اللہ دے کولو منگو بالصبر والصلاۃ، صبر کر کے مصائب دے اتے اور رب دے سامنے آہو زاری کر کے، نماز پڑھ کے اور صبر کر کے اللہ دے کولو مدد منگو. جاہل مولوی نے اس وچ تعویل کیتی جنے جدہ نماز تے روزے دے کولو مدد منگنا جائز ہے تے پھر باقی غیر اللہ دے کولو مدد کیوں نہیں منگی جا سکتی؟ نبی پاک دا مرتبہ تے مقام تا نماز تو زیادہ نہیں. مولوی دی ڈنڈی وے کتھوں مریندا؟ نبی پاک دا مقام اور مرتبہ نماز تو تے صبر تو تے زیادہ نہیں. عوام اگو دی جی بالکل زیادہ. وعدہ پھر اللہ نے قرآن نماز تے صبر تو آکھا مدد مانگ لو، تے بعد نبی پاک تو کیوں نہ منگائیں؟ لہذا آکھو سارے یا رسول اللہ مدد. اگو دی عوام نعرہ رسالت. اللہ اکبر. عقل تو انہاں دی تو بنا حیران جائے. او بھائی مدد نماز تے صبر دے کولو نہیں منگنی، صبر اور نماز دے ذریعے مدد اللہ دے کولو منگنی ہے. اسے واسطے میں مانا کس انداز دے نال کیتا ہے کوئی پھر کر دیا. فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو جنہاں نے یقین رکھیا کہندے اتے اللہ تے یقین رکھیا، جنہاں اس گل دا یقین کر لیا کہ ساڈا حاجت روا مشکل کشا مدد کرن والا غائبانہ سور و پکار دے لائق اللہ ہے، جنہاں نے یقین کر لیا. فرمایا استعینوا باللہ، اتھے معذوف ہے باللہ. فرمایا استعینوا باللہ، مدد منگو اللہ دے کولو بالصبر والصلاۃ، نماز دے ذریعے اور مصائب دے صبر کر. تو مدد کیا نے کولو منگنی؟ اللہ دے کولو منگنی. اذا استعنت فاستعن باللہ. میری گل تینوں اعتبار تک پیغمبر دی گل سن. فرمایا اذا استعنت فاستعن باللہ، جدہ بھی تین مدد منگنی ہے تے مدد اللہ دے کولو منگنی ہے. اللہ تو علاوہ کہیں اور دے کولو غائبانہ حاجات اور مشکلات دے اندر مدد نہیں منگنی. فرمایا اقیم الصلاۃ، میرے محبوب صلی اللہ علیہ وسلم تمام نمازاں نو قائم رکھیے. نمازاں دا اہتمام بہت زیادہ ضروری ہے جی. اعمال دے اندروں سب تو بڑا عمل جڑا او نماز ہے. ایک موقع دیتے پیغمبر علیہ السلام دے کولو پوچھے گیا احب الاعمال الی اللہ، اے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم اللہ دے نزدیک سب تو پسندیدہ عمل کیا ہے؟ محبوب نے فرمایا الصلاۃ لوقتها، نماز نو اس دے اوقات تے ادا کرنا یہ سب تو بڑا محبوب ترین اللہ دے نزدیک عمل ہے. وبر الوالدین، اور دوسرا فرمایا والدین دے نال اچھائی اور بھلائی کرنا. اللہ اکبر. نماز دی اہمیت دا اندازہ میرے دوست اس جاتو بھی لگا لیں. پیغمبر دا وصال دا وقت قریب ہے، آخری وقت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا ہے.
اور بار بار اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان دے تے ایک کوئی جملہ آ رہا، الصلاۃ الصلاۃ الصلاۃ، میری امت نماز نو قائم رکھنا، میری امت نماز نو قائم رکھنا، میری امت نماز نو لازم پکڑنا، کہ حالت دے اندر بھی نماز نہ چھڑائے۔ یہ ایسی عبادت ہے میرے دوست، نہ سفر دے اندر معاف ہے، نہ حضر دے اندر معاف ہے۔ روزہ کتنا بڑا اجر ہے، کتنا بہت بڑا عمل ہے کہ اس واسطے اجر اللہ نے خود آپ دیونا۔ میرے دوست توجہ میرے الفاظ تھے، روزہ کتنا بڑا عمل ہے کہ اللہ نے فرمانا روزے دا بدلہ میرے فرشتے ہو تسی نہیں دسنا، میں اللہ آپ روزے دا بدلہ دیونا ہے۔ روزے واسطے اللہ نے جنت دا ایک دروازہ الگ طور تے متعین کیتا، اللہ اکبر۔ لیکن اس دے باوجود بھی بیماری دی حالت روزے نو فرمایا معاف ہے، فرمایا یا نہیں فرمایا؟ اس دے باوجود فرمایا سفر دی حالت دے اندر روزہ معاف ہے، لیکن نماز دا معاملہ دیکھ میرے دوست، نہ سفر دے وچ معاف ہے، نہ بیماری دے وچ معاف ہے، حتیٰ کہ میدان کارساز دے اندر بھی نماز معاف نہیں ہے، میدان جہاد دے اندر بھی نماز معاف نہیں۔ مسلمانہ دے لشکر دی دو ٹولیاں تقسیم ہو جان گیاں، ایک ٹولی ایک رکعت امام دے نال پڑھ کے چلی جائے گی، یہ تفصیل میں پہلے کر رہے ہیں سورۃ مائدہ دے اندر، اور پھر دوسری رکعت دے اندر دوسری ٹولی آ کے شامل ہوئے گی۔ نماز معاف نہیں، سواری تے بھی معاف نہیں، اللہ اکبر، سفر وچ بھی معاف نہیں۔ اتنا ضروری عمل ہے نماز، جس طرح نبی علیہ الصلوۃ والسلام اپنے وصال دے وقت نماز دی تلقین فرما رہے ہیں، اسی طرح جناب عمر رضی اللہ تعالی عنہ بھی نماز دی تلقین فرما رہے ہیں لوگوں نے۔ اقم الصلاۃ، تو نماز نو قائم کریے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر، یہ پنج نمازہ دا ثبوت ہے۔ فرمایا لدلوک الشمس، لام بمانا بعد دے اندر ہے جی، فرمایا سورج دے ڈھلن تو بعد رات دے اندھیرے تک نماز نو قائم رکھیے۔ چار نمازہ دا ذکر آ گیا، ظہر، عصر، مغرب، عشاء۔ جب تک سورج ڈھل نہ جاوے تب تک میرے محبوب نمازاں پڑھ دے رہیے۔ وقرآن الفجر، یہ بھی آقم دے تحت آ رہا، آقم قرآن الفجر، میرے محبوب قرآن مجید دا پڑھنا فجر دی نماز دے اندر اس نو بھی قائم رکھیے۔ پنجویں نماز دا بھی ثبوت آ گیا۔ اس دی تفصیلی بیان پچھلے رمضان دے اندر جڑا اللہ تعالیٰ نے سورت النور دے اندر ذکر فرمایا، بڑی تفصیل دے نال ایک ایک نماز دا نام لے کے فرمایا، بعض نماز دا نام بھی چاہیا، تو اس جہات اسی اس دی تفصیل بھی بیان کر چکے ہیں۔ فرمایا ان قرآن الفجر، خاص طور تے اللہ تعالیٰ نے فجر دی نماز دا ذکر فرمایا۔ کیا وجہ فجر دی نماز دا خاص کر ذکر کرن دا؟ اگے سنو، خود قرآن دا سرا ان قرآن الفجر، فرمایا بے شک فجر دی نماز دا قرآن پڑھنا کان مشہودن ہے، حاضر کیتا گیا، حاضر کیتا گیا۔ کیا مطلب؟ رات دی ڈیوٹی جڑے فرشتے آیا نا، اثر اور فجر دے ٹائم تے فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوں دی، اثر ٹائم اور فجر دے ٹائم تے۔ تو فجر دے ٹائم تے جنہ فرشتے نے ساری رات انسان دے اعمال لکھے، انہاں دے جاون دا وقت آ گیا، انہاں جاونے نماز دے سلام پھرن تو بعد انہاں نے چلے ونجنا، تے اگو جڑا نے دن دی ڈیوٹی اثر تک نے باونی، او بھی اس وقت موجود ہوندے ہیں، او بھی موجود ہوندے ہیں۔ تو میرے دوست جڑا بندہ فجر اور عصر دی نماز پڑھدا، گویا کہ انسان دے پورے دن دا پہلا عمل جڑا وہ لکھ دے ہیں اور نماز والا لکھ دے ہیں، اور اسی طرح جاون والے فرشتے انسان دا آخری عمل جڑا لکھ دے ہیں وہ بھی نماز والا عمل لکھ دے ہیں۔ تو اس واسطے نماز میں قائم کیتا کر۔ اللہ اکبر، حافظوا علی الصلوات، فرمایا تمام نمازہ دی حفاظت کرو، والصلاۃ الوسطی، اور درمیانی نماز دا خیال کرو۔ درمیانی نماز عصر دی نماز، بعض مفسرین نے فرمایا دو دن دی نمازاں، دو رات دی نمازاں، اور ایک درمیان عصر والی نماز، عصر دی نماز۔ جبکہ مولانا محمد طاہر پنجپیری رحمت اللہ تعالی علیہ وہ فرمانے عصر دی نماز مراد نہیں، اس تو مراد ہے الصلاۃ الوسطی، اس کا لغوی معنی بھی یہی درمیانی نماز۔ وہ فرمانے ہر نماز ہی درمیانی ہے، کسی نماز دا نہ لو
دو اس تو پہلے ہیں تے دو اس تو بعد ہیں. تو فرمانے ای اثر دا خاص تذکرہ نہیں. فرمایا ہر نماز نو قائم رکھو، کسی نماز دے اندر بھی سستی نہ کرو. اللہ اکبر. کسی نماز اندر بھی سستی، ہر گلیرا رنگ و بو دیگر است، ہر پھول دی خوشبو ایک الگ ہی ہوتی ہے. اللہ اکبر. وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ، اور میرے محبوب صلی اللہ علیہ وسلم اقیم اللیل، اے اصل معنی ہے اقیم اللیل، اقیم اس دے نال بھی لگ سی، اور میرے محبوب رات دیاں کچھ گھڑیاں دے اندر بھی جاگیا کر تے قرآن پڑھیا کر. فتہجد بھی، جاگیا کر، اٹھیا کر، بھی اس قرآن دے ذریعے رات نو بھی اٹھ کے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نماز پڑھیا کر تے اس دے اندر قرآن پڑھیا کر. یہ رات علی نماز تو مراد ہے جی تہجد والی نماز. فرمایا نافلۃ لک زیادۃ لک، ایک معنی اس کا یہ ہے زیادۃ لک، میرے محبوب اے 5 نمازاں دے علاوہ ایک اور نماز بھی تیرے واسطے اساں زیادہ رکھی ہے. کہ کیا کر؟ اتھو بعض علماء کرام نے اشارہ لیا کہ نبی علیہ الصلوۃ والسلام تے تہجد دی نماز پڑھنا فرض ہے، جبکہ تحقیقی بات یہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام تے تہجد دی نماز پڑھنا فرض نہیں ہے. تو پھر مانا کہ ای کرامت لک شرافت لک، میرے محبوب اے آپ واسطے کرامت اور شرافت ہے تہجد دی نماز. اللہ اکبر. تو فرض نہیں ہے. اس دی مزید تفصیل انشاءاللہ تعالی سورۃ مزمل دے آغاز دے اندر کرسائیں، اتھے رکھو اس معاملے نے. فرمایا عسیٰ ان یبعثک، امید ہے، میں پچھلے درسوں دے اندر بھی عرض کر چکے ہیں، عسیٰ اے بادشاہ دے کلام دے اندر آ جائے تو پھر اس دا معنی یقین والا ہوندا. پھر اس دا معنی، ویسے اس دا معنی کیا ہے؟ امید ہے. لیکن جس وقت بادشاہ دے کلام دے اندر آ جاوے عسیٰ، اس وقت اس دا معنی کیا ہوندا؟ یقین والا. عموماً بادشاہ دا تکیہ کلام یہی ہوندا، یار ساتھ امید رکھ، اسی طرح کام کر دے سائیں. تو بادشاہ دا مطلب کیوں ہوندا میں تیرے کام نو لٹکا ہی رکھنا نہ، بلکہ بادشاہ دا کلام ہے تو یہ تو پھر کلام شہنشاہ کائنات دا ہے نا، اس کے اندر تو ہر گل ہی یقینی ہے. فرمایا یقین ہے ان یبعثک ربک مقاما محمودا، کہ تیرا رب تینوں اٹھائے گا مقام محمود دیتے. اس وجہ تو اللہ تعالیٰ تو انہوں مقام محمود عطا کرے گا. میرے دوست توجہ میری ور رکھ، نماز تہجد دا پڑھنا یہ باعث ہے مقام محمود دا، کہ انسان نو عطا ہوندا مقام محمود. ایک ہے لغوی معنی، مقام محمود کس نو آکھیا ویندا؟ تعریف والا مقام. لغت اعتبار دے نال، لغوی اعتبار دے نال ہر انسان نو مقام محمود حاصل ہوندا. کہ جیڑا بندہ نماز پڑھدا اور تہجد پڑھدا، لوگ اس کی کیا کر دے ہیں؟ تعریف کر دیں. دنیا دے اندر بھی ہوئے گی، آخرت دے اندر بھی ہوئے گی. لیکن مقام محمود اصطلاح شرع دے اندر ایک خاص مقام ہے جیڑا اللہ کریم نے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو عطا فرمایا. ٹھیک ہے نا؟ تے نبی علیہ الصلوۃ والسلام نے اس مقام دے کھڑے ہو کے اللہ تعالی دے ہاں سفارش کرنی ہے. ایک سفارش کبرا ہے، بڑی سفارش، اور دوسری سفارش صغرا ہے. بڑی سفارش یہ ہے کہ جڑی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا دن قیامت دے ہر امت اپنے نبی دے نال ہوئے گی، ہر امت اپنے نبی دے نال ہوئے گی. تے فرمایا میری امت میرے نال ہوئے گی اور میرے جھنڈے دے تلے کھڑی ہوئے گی، جس نو عربی دے اندر حدیث دے اندر آکھا گیا لواء الحمد، جھنڈی تعریف والا. کتنا تعریف والا مقام ہے. میرا محبوب بھی تعریف والا، میرے محبوب دی امت بھی تعریف والی، میرے محبوب دا قیامت والے دن مقام بھی تعریف والا. اور میرے محبوب نے فرمایا اس دن میں اللہ دی سب تو زیادہ تعریف کرنی ہے. اسے واسطے تا نبی علیہ الصلوۃ والسلام نو آکھیا گیا نا احمد، احمد کہ سب تو زیادہ اللہ دی تعریف کرن والا، اور محمد سب تو زیادہ تعریف کیتا گیا. یعنی کہ محمد الرسول اللہ جی ایسا اور کوئی بندہ نہیں ہے جس کی تعریف کیتی گئی ہوئے. اللہ نے پورے قرآن اندر پل بن کے رکھ دیتے ہیں میرے محبوب دی تعریفاں دے. اللہ اکبر. تو ایک اس کا معنی لغت اعتبار نال اور دوسرا اس کا اصطلاحی معنی مقام محمود ہے.
نبی علیہ الصلوۃ والسلام نے جس مقام تے کھڑے ہو کے کیا کرنی ہے؟ سفارش اور شفاعت کرنی ہے۔ ایک شفاعت کبریٰ ہے جڑی اللہ دے نبی نے کرنی ہے، ایدی تشریح پیچھے ہو چکی ہے، بس انہیں خلاصہ عرض کر دینا کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تمام لوگ اپنے اپنے نبیوں دے کول جاون گے اور آکھن گے کہ اللہ دے سامنے سفارش کرو کہ اللہ تعالیٰ حساب و کتاب شروع کرے۔ فرمایا کوئی نبی بھی اللہ دے سامنے لب نہیں ہلائے گا، میں اللہ دی اذن اور اجازت دے نال اللہ دے سامنے سفارش کروں گا کہ یا اللہ امت بڑی پریشان ہے، حساب و کتاب شروع کرو۔ تو جس وقت نبی علیہ الصلوۃ والسلام سفارش کرسن، حساب و کتاب شروع ہومن لگ سی، اس وقت ساری کائنات میرے نبی دی تعریف دے نال گونج اٹھے گی۔ تو اس واسطے اس نو آکھیا گیا مقام محمود، یعنی یہ ایسا مقام ہے جتھے دھرتی کائنات دا ہر انسان چاہے وہ کافر اور مشرکی کیوں نہیں ہے میرے محبوب دی تعریف کرے گا۔ اس واسطے اس نو کیا آکھیا گیا؟ مقام محمود۔ اور دوسری شفاعت اور سفارش ہے جڑی ہر نبی نے اپنی امت دے گناہگاراں دے بارے کرنی ہے، اس نو آکھیا ویندا شفاعت صغریٰ، میرے محبوب نے بھی اپنی امت دے گناہگاراں دے بارے سفارش اور شفاعت کرنی ہے، اس نو آکھیا ویندا کیا جی؟ مقام محمود۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اذان تو بعد ای علی دعا پڑھدا، مختصر جی یہ دعا اسی اس دے اندر ٹی وی تو سن کے بہت ودائی ودیاں، اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته انك لا تخلف الميعاد۔ فرمایا جیڑا بندہ اذان تو بعد میں محمد الرسول اللہ تے درود پاک پڑھ کے اس دعا نو پڑھدا ہے، اللہ کریم دن قیامت دے اس بندے نو میری شفاعت اور سفارش نصیب فرمائے گا۔ تو جس بندے دے بارے نبی علیہ السلام نے سفارش اور شفاعت کر دیتی اس بندے دی بخشش یقینی ہے جی۔ تو نبی علیہ الصلوۃ والسلام واسطے فرمایا کہ نماز تہجد تواڈے واسطے زیادتی ہے۔ تو میرے دوستو 5 نمازاں دا اللہ تعالیٰ نے ذکر فرمایا اور فرمایا کہ اگر کوئی تکلیف آ جائے، پریشانی آ جائے، مصائب آ جاون، دکھ آ جاون، لوگ تنگ کرن لگ جاون، دشمنیاں شروع ہو ونجن، عداوتاں شروع ہو ونجن، دل پریشان تے حیران ہو جائے تو اس وقت نماز پڑھیا کرو۔ اس وقت کیا کریا کرو؟ نماز پڑھیا کرو۔ اور نماز ہر دکھ درد تکلیف دا کیا ہے جی؟ مداوا ہے۔ رب دے سامنے کھڑے ہو جاؤ، رب دے سامنے زاریاں کرو، اللہ تعالیٰ دل نو بھی سکون عطا فرما دے گا اور تمام مصائب اور مشکلات تو بھی نجات عطا فرما دے گا۔ اور اسی طرح نماز تہجد کا اہتمام کیتا کرو میرے دوست۔ نماز تہجد بڑی خوبصورت اور سونی عبادت ہے، بڑی خوبصورت عبادت ہے کہ اتنی خوبصورت عبادت ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قرآن مجید نے فرمایا کہ میرے محبوب اس نماز دی برکت دے نال اسی تانوں کیا کیتا ہے؟ مقام محمود دا دولہ بنائے۔ اللہ تعالیٰ سن نبی علیہ السلام دے نال محبت کرن دی بھی توفیق عطا فرمائے اور نبی علیہ السلام دی کامل اطاعت کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان